السلام علیکم ورحمۃ اللہ۔ سلام کہنا سنت تے جواب دینا فرض ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي کنتم توعدون۔ ساڈا پیر بدر منیر سونیا تائیوں ہو گیا سونے دے مرید سونیا۔ ساڈا پیر بدر منیر سونیا تائیوں ہو گیا سونے دے مرید سونیا۔ سارے جگ نالوں سونے دا شان اچائے نالے سونے نبی دا فرمان اچائے۔ سارے جگ نالوں سونے دا شان اچائے نالے سونے نبی دا فرمان اچائے۔ قول چھڑ کے تے منیا حدیث سونیا تائیوں ہو گیا اہل حدیث سونیا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد محترم سامعین حضرات، آج دی اس بزم دے مہمان خطیب فضیلت الشیخ
استاد محترم جناب حافظ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ تشریف لے آ چکے نے. انہاں دی اسٹیج دے تشریف آوری تک میں چند ایک باتاں تساں احباب دی سماعتاں دی نظر کرنا چاہنا. اللہ رب العالمین تو دعا ہے کہ مالک ساڑے سب دی حاضری نو قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے. حضرات، اللہ رب العالمین دا ساڑے تے بہت بڑا احسان ہے کہ مالک نے سانو نہ صرف انسان بنایا ہے بلکہ مسلمان بنایا ہے. ویسے تے اللہ رب العالمین دے احسانات اس قدر زیادہ نے کہ اگر روئے زمین دے پانی نو سیاہی بنا لیا جائے اور جہاں پر دے درختاں نو کلمہ بنا لیا جائے، اے پانی سیاہی دی صورت اندر اور درخت کلمہ دی شکل اندر ختم ہو سکدے نے، لیکن اللہ دے احسانات اس قدر زیادہ نے کہ او پھر بھی احاطہ تحریر دے اندر نہیں آ سکدے. اگر انسان اپنے وجود تے ہی نظر دوڑائے تو اس نو مالک دیاں بہت ساریاں نعمتاں نظر آن گیاں. شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ وہ ایک دن سفر تے جا رہے سن. پیدل سفر سی تے پاؤں ننگے سن، پیراں وچ جوتے نہیں سی. دل دے اندر خیال آیا کہ مالکا اے تیری تقسیم ہے نا، کوئی سفر کردہ ہے تو اعلیٰ سواریاں تے اور کئی ساڑے جائے نے سفر بھی پیدل ہے تے پیراں وچ جوتا بھی کوئی نہیں. تھوڑا آگے بڑھے تو انہاں سڑک کنارے ایک شخص نو دیکھیا جو دونوں پیراں تو محروم پڑیا سی. فوراً سجدے دے اندر گر گئے اور اپنے مالک دا شکر ادا کیتا کہ اللہ تیرا جتنا بھی شکریہ ادا کراں کم ہے. ساڑے کول جوتا کوئی نہیں، اللہ چلن واسطے پیر تو عطا کیتے نے. ایسے واسطے نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انظروا الی من هو اسفل منکم ولا تنظروا الی من هو فوقکم. فرمایا کہ جو مقام اور حیثیت دے اعتبار نال تو آڈے تو نچلے درجے دے لوگ نے اونا وال ویکھیا کرو، کیونکہ جدوں حیثیت دے اندر نچلے طبقے دے لوگاں دی طرف دیکھو گے تے پھر مالک دیاں نعمتاں دے شکر گزار بن جاؤ گے. فرمایا وَلَا تَنظُرُوا إِلَى مَنْ هُوَ فَوْقَكُمْ. حیثیت دے اعتبار نال جو تو آڈے تو اوپرلے درجے دے لوگ نے اونا وال نہ ویکھو، کیونکہ جدوں تسی اونا وال ویکھو گے پھر اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا نہیں کرو گے بلکہ مالک دے شکوے کرو گے. نعوذ باللہ من ذالک. اور ساڑے معاشرے دے اندر اے ہوئی چیز پائی جاندی ہے. نبی علیہ السلام نے فرمایا سی کہ ابن آدم دا پیٹ نہیں پڑدا، اگر اس نو ایک پہاڑ سونے دا مل جائے تے اے دوسرے دی خواہش کرے گا کہ کاش ہے ناڑ ہڑا بھی کتے میرا ہی ہوئے. آج اسی اپنے معاشرے دے اندر نظر دوڑائیے، اگر کسے کول
کچا مکان ہے تے او دی خواہش اے وے کہ کدے تے میرا بھی مکان پکا ہو جائے. مکان پکے ہو گئے ہن آندا اے نال والے نے یار بڑی سونی کوٹھی بنائی ہے کدے میرا بھی مکان انجدہ ہو جائے. جے کسے کول موٹر سائیکل ہے او گاڑی دی خواہش رکھدا ہے. کسے کول گاڑی ہے تے او اس تو بڑی گاڑی دی خواہش رکھدا ہے. لیکن جیڑیاں نعمتاں مالک نے عطا کیتیاں نے او دا شکریہ ادا نہیں کردا. اوے کملیو کدے غور تے کریا کر آج تیری اور میری زندگی تو شہزادیاں والی زندگی ہے. اللہ نے اتنیاں نعمتاں اور اتنے احسانات فرمائے نے کہ اگر اسی شمار بھی کرنا چاہیے تو نہیں کر سکتے. تے اس مالک دے احسانات چو ایک احسان اے بھی ہے کہ اللہ نے سانو نہ صرف انسان بنایا ہے بلکہ مسلمان بنایا ہے. اسی جنہ کران دے اندر آنکھ کھولیے او کلمہ پڑھن والے مسلمان سی. ماں دی گود چو ہی سانو کلمے دی دولت مل گئی. اجے بچہ بولنا نہیں شروع کیتا تے ماں آندی ہے پتر پڑھ لا الہ الا اللہ. اور اللہ دی قسم ہے اسے واسطے سانو اس کلمے دی قدر نہیں, اس دولت دے بارے علم نہیں. اور مالک چاندہ تے کسے یہودی عیسائی سکھ غیر مسلم دے گھر بھی پیدا کر سکدا سی. لیکن اس مالک دا احسان عظیم نہیں کہ اس مالک نے تینو ان بنو مسلمان گھرانے دے اندر پیدا فرمایا. اور آئیے میرے محترم بھائیو, اللہ رب العالمین دی اے نعمت کتنی بڑی ہے. اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا. اللہ رب العالمین نے اس احسان عظیم دا تذکرہ فرمایا ہے. فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ. اے میرے بندیو کائنات دے لوگو یاد کرو اس وقت نو. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے جدوں میں تواڈے تے احسان فرمایا. اللہ رب العالمین اس نعمت دا تذکرہ اس انداز دنال فرما رہے نے. فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ. تسی آپس دے اندر ایک دوسرے دے دشمن سو, ایک دوسرے دے دستو گریبان سو, ایک دوسرے دے مال اور جان دے دشمن سو. اللہ رب العالمین نے کلمے دی دولت عطا فرما دیتی. اللہ رب العالمین نے اس کلمے دی برکت دے نال تواڈی عداوت نو محبت دے اندر تبدیل فرما دیتا. تواڈیاں دشمنیاں دوستی دے اندر تبدیل ہو گئیاں. فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ. اللہ نے تواڈے دلاں دے اندر الفت پیدا فرما دیتی. وَأَنْقَذَكُمْ. اللہ رب العالمین فرماندے نے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ. تسی
اللہ دی بغاوت دے اندر اس قدر آگے بڑھ چکے سو کہ جہنم دے گڑے تے پہنچ چکے سی فَأَنْقَذَكُمْ مِنْهَا اللہ نے احسان عظیم فرمایا کہ توانو جہنم دی آگ تو بچا کے تے جنت دا وارث بنا دیتا اللہ اکبر کبیرہ اور میرے ویرو آؤ پھر اس کلمے دی قدر کیجئے اے کلمے دی جنا قدر کیجئے اللہ رب العالمین نے انہاں دے تذکرے اپنی پاک کلام دے اندر فرمائے نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون فرمایا او لوگ جنا ربون اللہ کیا ثم استقاموا پھر ادھے ڈٹ گئے تتنزل علیہم الملائکہ انہاں اللہ دے فرشتے اتر دینے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا اور اے اللہ دے فرشتے آن دینے خوف زدہ نہ ہویا دے تے غم زدہ بھی نہ ہویا دے فرمایا فلا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون اعلان کر دیتا جاندا ہے کہ توانو اس جنت دیاں بشارتاں نے جس جنت دے تسی وعدہ دیتے گئے سو قرآن دا دوسرا مقام فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنت خالدین فیہا جزاء بما کانوا یعملون اللہ فرماندے نے جنہ لوگاں ربون اللہ کیا پھر مسائب آئے تکلیفاں آئیاں پریشانیاں آئیاں لیکن اے ڈگمگائے نہیں کلمے تے ثابت قدم رہے ربون اللہ کہہ کے پھر انہاں کلمے دا حق ادا کر دیتا فرمایا ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون انہاں تے نہ کوئی خوف ہوئے گا نہ اے غم زدہ ہونگے بلکہ اولئک اصحاب الجنت خالدین فیہا فرمایا اے لوگ تے جنتی نے اے لوگ تے جنت والے نے اور ہمیشہ ہمیشہ اس جنت دے اندر رہنگے جزاء بما کانوا یعملون اللہ فرماندے نے اے جنتی کیوں نے انہاں دے عملہ دی وجہ تو جو اے رب نو راضی کرنے واسطے کر دے رہے اللہ اکبر کبیرہ اور میرے ویرو تے دوستو ذرا نبی علیہ السلام دے صحابہ دی تاریخ تے پڑھ کے دیکھو نا سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ میرے نبی دے جلیل القدر صحابی نے اور میرے نبی دا بانگائے میرے نبی دا معزن حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھے آئے تے امیہ جس دا حضرت بلال دیا
آقائے حضرت بلال ادے غلام نے اللہ اکبر کبیرہ حضرت بلال نے کلمہ پڑھے آئے امیہ نے سختیاں کرنیاں شروع کر دیتیاں نے انیاں سختیاں کیتیاں کہ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نو تپ دے کولیاں تے لٹا دیتا جاندائے باہر دھوپ دے اندر جا کے کھلے میدان دے اندر لٹا دیتا جاندائے سینے تے باری برکم پتھر رکھ دیتا جاندائے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو طرح طرح دی عذیتاں پہنچایا جاندیاں نے کہ بلال کلمہ چھڑ دے اللہ اکبر کبیرہ تے اہل دل نے بڑی پیاری گل آکیے اوے کہندہ امیہ تینو مول لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں کہندہ امیہ تینو مول لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں ہو گیا اے مومن آج پتا اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جیٹھار دا صلی اللہ علیہ وسلم کہہ دیو جڑے جماندروں گونگے نے او نہ بولے آجے باقی کہہ دیو صلی اللہ علیہ وسلم نام محمد والا کال جے ٹھار دا تے حضرت بلال آندے نے اوے پوج پوج بوت ساری عمر گزار لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی پوج پوج بوت ساری عمر گزار لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جیٹھار دا صلی اللہ علیہ وسلم حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو اور یارو بڑے دکھ دیتے بڑیاں تکلیفاں دیتیاں ایک دن پاک پیغمبر علیہ السلام نے بلال دے انہ دکھانوں دیکھے بلال نو پہنچائی جانے والی تکلیفاں نو دیکھے تے آقا ابو بکر نو آندے نے اے ابو بکر اگر میرے کول مال ہندا تے میں بلال نو خرید کے امیہ دے کولوں آزاد کر دندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدوں پاک پیغمبر دی خواہش نو دیکھیا پاک پیغمبر دی اے گفتگو نو سنیا تو نبی علیہ السلام دے یار غار ابو بکر امیہ دے کول چلے جاندے نے اور آندے نے اے امیہ بلال دا خریدار بن کے آیا وا میرے کول ایدے نالوں زیادہ نوجوان تے پھرتیلا غلام موجود ہے انج کر میرے نال وٹاندرا کر لے او میرے تو لیلا تے بلال منو دے دے امیہ نے دوسری گل نہیں کی تھی انہیں کیا جناب میں اے سودا کرن واسطے تیارا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے بلال رضی اللہ تعالی عنہ نو خریدے آتے اللہ دی رضا واسطے آزاد کر دیتا حضرت بلال رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر دی قربت حاصل کر دینے سونے نبی نے بلال نو اپنا بانگا تے مؤذن مقرر کیتا ہے اور ویکھو نا پھر میرے ویرو مالک بھی کتنا قدردان ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے اس کلمے واسطے انیاں
اذیتاں برداشت کیتیاں نے تے مالک نے پھر مقام کی دیتا ہے بلال چلدا زمین تے وے اللہ نے پیران دی آہٹ نو جنت دے اندر پہنچا دیتا ہے فتح مکہ ہویا نبی علیہ السلام فرماندے نے بلال کتھے وے بلال آگے رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر فرماندے نے بلال بیت اللہ دی چھات تے چڑھ جا اور اللہ دی توحید دے ترانے گا دے اللہ اکبر کبیرہ جڑے مکے والے تینو احد تے سزاواں دیندے سی تینو اللہ دا نام لین تو روک دے سی آج انہاں دے سامنے بیت اللہ دی چھت تے چڑھ جا اور اللہ دی توحید دے ترانے گا دے حضرت بلال بیت اللہ دی چھت تے چڑھ کے تے اذان پڑھ دینے اور میرے ویرو تے دوستو میں دسنا اے چاہنا جنہ اس کلمے دی قدر کیتی ہے اللہ نے انہاں نو رفتاں بھی انجی عطا فرمائیاں نے مالک فرمان دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي كنتم توعدون حضرات غور کیجئے استقامت دا ایک معنی تو اے ہے کہ جدوں ربون اللہ کہہ لیا پھر جتنے بھی مصائب آ جان جتنیاں بھی تکلیفاں آ جان جنیاں بھی پریشانیاں آ جان اللہ دی توحید دا دامن نہیں چھڑنا مالک دے نال کسے غیر دی شراکت نہیں کرنی اللہ اکبر کبیرہ استقامت دا ایک معنی اے بھی ہے کہ جدوں تسی رب دی بندگی کرنی ہے رب دی عبادت کرنی ہے تے او عبادت وقتی عبادت نہیں ہونی چاہی دی بلکہ او دیتے پابندی کرنی ہے حضرات توجہ کیجئے اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو فرمایا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَقُمْ مِنَ السَّاجِدِينَ وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ سونیا اپنے رب دی تسبیح پڑھیا کرو فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَقُمْ مِنَ السَّاجِدِينَ اور سجدہ کرنے والیاں چو ہو جاؤ وَعْبُدْ رَبَّكَ اپنے رب دی عبادت کرو حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ موت دے آنے تک اللہ دی عبادت کرنی ہے اسے واسطے تے محدثین نے آنکھیں آئے کہ عقل مندی دی بلوغت دی عمر تو لے کے تے وفات تک ہر بندہ مکلف ہے او دے کولوں پوچھے آ جائے گا اوے اللہ نے کلمے دی دولت دیتی ہے اس کلمے دے کچھ تقاضے بھی نے کلمہ پڑھنے تو بعد اللہ نے دن رات دے اندر 5 نمازاں تیرے میرے تے فرض کیتیاں نے اور میرے ویرو ذرا غور تے کرنا اج اپنے ماحول معاشرے دے اندر نظر تے دوڑا تینوں پتا چلے گا کہ کتنے لوگ ایسے نے جڑے 5 ویلے دے نمازی نے تے کتنے ایسے نے جڑے 8 دنی جمعہ دی نماز واسطے مسجد آؤندے نے کیوں جی نمازی حضرات زیادہ نے یا بے نماز زیادہ تے جنو پوچھ لو سینہ چوڑا کر کے آندہ ہے جناب اسی کلمہ پڑھے آئے اللہ نے جنت سانو نہیں دینی تے اور یہودیاں نو دینی ہے اور یارو
اللہ رب العالمین دی صفت رحمان بھی ہے رحیم بھی ہے اور مالک دے متعلق اے بات حقیقی ہے کہ اللہ رب العالمین نے اپنے غصے تے اپنی رحمت نو غالب کر دیتا ہے اور مالک بڑا غفور الرحیم ہے اس مالک دا اعلان ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ او مالک آندہ ہے میرے کول آؤ میں تواڈے گناہاں نو نیکیاں بنا دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ او مالک تے خود اعلان کردائے ہے کوئی گنہگار بندہ میرے تو بخشش کرے بخشش طلب کرے میں او دے گناہ معاف کر دیاں۔ اے کدے اس انداز نال مالک تو منگیا تے کر اللہ تو آنکھیں آسی غیر تھی نہ منگی تے میرے کولو منگدا نہ سنگی۔ اللہ اپنے ہی فضلوں عطا کر دے میری معاف ہر ایک خطا کر دے۔ اللہ ساڈے ہتھاں نو خالی موڑی نہ ساڈے دلاں دی آس نو توڑی نہ۔ اوہ مالک تے بڑا غفور الرحیم ہے لیکن اے دے نال اے گل بھی یاد رکھیا کرو اللہ دی ایک صفت عادل بھی ہے۔ او اللہ عدل کرنا والا ہے بلکہ جڑا ترازو ہے اللہ نے او دا وصف بھی بیان فرمایا کہ والوزن یومئذ الحق کتے اللہ فرماندے نے اے کائنات دے لوگو میں کل قیامت نو جڑا ترازو قائم کرانگا او دی صفت مقصد ہے کہ او انصاف تے پر مبنی فیصلے ہونگے۔ اللہ اکبر کبیرہ۔ تے ایک او بندہ ہے جڑا سردیاں دی ٹھٹھر دی راتانو تہجد دے وقت بیدار ہو کے مالک نو راضی کرنا واسطے مسجد دی طرف چل پیندا ہے تے ایک او وے جدی ساری رات اللہ دیاں نافرمانیاں دے اندر گزر دیئے اور صبح سحری دے ویلے اے بستر تے دراز ہو جاندہ ہے اور دن چڑے تک ستا رہندہ ہے۔ اگر دونا دا انجام ایک کی ہو جائے تے اللہ نو عادل کے نے آکھنا ہے۔ کیوں جی؟ اور مالک نے اعلان فرمایا ہے نبّے عبادی انی انا الغفور الرحیم تے نالی آکھے آئے وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ اور جس نبی دا کلمہ پڑے آئے اس نبی دی کیفیت اے وے ساری رات میرا نبی مسلے تے کھڑا رہندا میرے نبی دے پیران تے ورم آ جایا کردہ سی ایڑیاں پھٹ جایا کردیاں سی۔ اور یارو میرے ویرو حضرت اماں جی عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے اے اللہ دے پاک پیغمبر جی تو آڈے تے اللہ نے پہلے تے بعد تے سارے ہی گناہ معاف کر دیتے نے پھر تسی اس قدر زیادہ اللہ دی عبادت کیوں کر دے ہو؟ تے پاک پیغمبر فرمان دے نے عائشہ اللہ نے میرے تے انہیں احسانات فرمائے نے کہ مالک نے سب تو پیچھوں پیجے آئے تے جنت سب تو پہلوں پیجے گا اور مالک نے منو نبیاں تے رسولان دا امام بنایا ہے ختم نبوت دا تاج منو پہنایا ہے رحمت للعالمین بنایا ہے افلا اکون عبدا شکورا۔ میرے مالک نے انیاں جو نعمتاں فرمائیاں نے انہیں جو احسانات فرمائے نے کیا میں اس مالک دا شکر گزار بندہ نہ بن جاؤں؟ اور میرا نبی تے صوم و صلات دا پابند ہوئے
تے نبی دا امتی اپنے آپ نو محب رسول کہن والا اپنے آپ نو عاشق رسول صدان والا اے دی کیفیت اے ہوئے کہ اے 8 دنی جمعہ دی نماز واسطے اور او بھی کئی ایسے نے اللہ معاف فرمائے جڑے سال بعد صرف عید دی نماز ہی پڑھ دینے اور میرے محترم بھائیو اور اللہ دی رحمت تے ایڈے پر امید نے کہ اللہ نے جنت ساڑھے لئی بنائیے ایمیں تے یہود و نصارہ نے بھی کیا سی کہ نحنو ابناء اللہ و احباؤہ اسی اللہ دے پتر تے اللہ دے محبوبہ اللہ سانو جہنم ویچ نہیں سٹے گا اور میرے محترم بھائیو اگر جنت جانا چاندے ہو تے پھر کلمے دے تقاضے بھی پورے کرو کلمہ پڑھ لے آئے یہ دی قدر بھی کرو اے جے دل ویچ تانگاں لگیاں ویچ جنت وڑن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں اے نماز والا عمل بڑا پیارا اے جے پڑھئے نا نماز تے نہیں گزارا اے ہن چھڑ دے عادتاں ہن چھڑ دے عادتاں ترک نمازاں کرن دیاں ہن چھڑ دے عادتاں ترک نمازاں کرن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں اوے 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ اے اس رب نو کر سجدہ جس کیتا پیدا اے ہن چھڑ دے گلاں ہن چھڑ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں اس دور چ یارو جیڑا پکا نمازی ہے او سمجھ لے رب او دے اتے راضی ہے بڑی اچھیاں گڑیاں آن گیاں او دے اتے مرن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین